گھبرا کے حضرت ظاہر کہ کون ہے جڑا میرا سارے بازار ہے نا بے تکلم پہ ہو گئے اس طرح کر کے جھجوڑا مار کے نا تو کہتے ہیں چھٹو جی کون ہو میرے نبی تھوڑا جا دبایا وہ اور گھبرا گئے جھجوڑا مار کے کہتے ہیں چھٹو جی کون ہو تھوڑا جا اور دبایا انہیں تیسری باری جھجوڑا مارے پیتا سے کہتا ہے چھٹو جی کون میرے نبی تھوڑا جا اور دبایا حدیث پاک کی چلتا جدو تیسری باری میرے نبی نے دبایا او پیڈو دی کانڈ میرے نبی نے سینے نال لگ گئی او دی کانڈ میرے نبی نے سینے دے نال لگ گئی کہ جی کانڈ میرے نبی نے سینے دے نال لگ جائے نوجوانوں ہجرت کی رات آؤ مارے سور پہ جانا کہ صدیق نے عرض کی تھی ذرا میری کانڈ دے آیا نبی کریم صدیق بھی کانڈ دے بہ گئے نوجوانوں پیچھو میرے نبی نے صدیق نے جب ہمارے آؤ انہیں کیسا رنگی ہوئے گا ہاتھ نبو بدے سینہ صدیق نائے انہیں کانڈ صدیق دی سینہ نبی دا جدو صدیق بھی کانڈ نبی دے سینہ نال لگ گئی میرے نبی نے مدینے آگے فرمایا لوگو کہ او ابو بکر بھی جڑا مکہ پاس جا رہے آئے اب کی بھی قبلی والے کہنے فرما دی کانڈ راتی میرے سینہ دے نال لگ گئی جو خدا نے میرے سینے سے رکھے آسی میں سارے صدیق دے سینے سے رکھ دیتا محبوب عالم شاہی صاحب سے حضور کی دستار بندی ہوئی اور بھائی زفر صاحب اور ڈاکٹر غلام مصطفیٰ صاحب سے شعر پیش کریں گے بھائی غلام بھائی محبوب عالم شاہی صاحب کو اللہ اللہ اسی حضور نال گلاں کرتے سن کہ حضور ٹائم نہ آیا کرو تے حضور فرماندے سن جب ٹائم نہ میں آ جانا لیکن باڈیاں محفل نوں بٹھائی رکھدے نے کوئی سوال تے کتنی دیر مینوں سٹیج تے بھی بیٹھنا پیندا ہے تے اج حضور نے ٹائم نہ آئے تے اج اسی لیٹ کر چھڑے اسی معذرت بھی کردے ہاں حضرت کو نعرہ تکبیر اینج دی میرے ویر جی نال بیان سننا تن چاہ کے بول میرے بھی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ آستان عالیہ چورہ شریف آستان عالیہ چورہ شریف اللہ اللہ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد المحجبين وآله الطيبين
ويحسن أولئك رفيقا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز سے پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت نے حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی الجزا نبی کا شفیع معظم تاجدار باقیدار سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر قصر کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد واجب احترام معزز محترم مہمانان گرامی علماء کرام پیران نظام خلفاء نظام نعت خوانان شیر لسان بانیان محفل نقیب محفل معززین اللہ کا مہمانان گرامی ذی احتشام حاضرینوں سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ 8ویں سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم گلستان کالونی حشمت چوک فیصل آباد ضلع کا وزیر میں انتہائی شکر گزار مجلس محفل مبارکہ دیوانی برادر عزیز جناب برادر طریقت بھائی محبوب عالم جراحی صاحب محبوب عالم صاحب اور انہوں والد گرامی جناب حاجی محمد مشتاق سیالوی صاحب ہر سال دی طرح بڑے دوست احتشام دنال اس محفل مبارکہ دا اہتمام فرمایا دعا گو کہ رب تعالیٰ اپنا راتہ دا صدقہ جڑیاں نبی پاک نے غیر سعود سے غیر احداج گزاریاں صدقہ اس راتہ جس راضی سبحانہ حضور اپنی ماں بولی جو تشریف لگے آئی اللہ میری اور اب بابی بھائی محبوب عالم صاحب دی آجلی اس کابش کو قبول فرما کے اللہ ساڑھے سارے وقت درگے رجاعت بنائے میرے تو قبل آپ احباب نے خطیب پاکستان حضرت علامہ مولانا حافظ محمد ناظم حسین عاصی صاحب دا حسین خطاب سباق فرمایا اور دوسرا دیکھ رہے ہو کہ آج اسٹیج ہوتے ماشاءاللہ ساڑھے میرے کریم آقا مولا میرے ہاتھی میرے مرشد دنیا قبر حشر اندر میری جان کہ میرے ایمان کہ میری ہر چیز مال اپنے کے بار میرے حضور قبلہ عالم حضور یوسف المشائخ کبیر الاولیاء حضرت الحاج کی سید محمد کبیر انشاء صاحب خاردار جلو شریف رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے عظیم خلفاء ماشاءاللہ اسٹیج کی زینت لے حضور اور تجھے نہ دے چیرے زیارت کر رہے ہو اور میں اگر دائیں بائیں نظر دوڑاوا کہ پورے فیصل آباد کی محافل دی زینت تمام احباب کے لئے ہر محفل اس تشریف لگے آج بھائی محمد عثمان صاحب بھائی محمد نشان محمد فہیم صاحب نظر سارے ساتھی بھائی ظفر اقبال ڈاکٹر غلام مصطفیٰ صاحب بھائی محبوب عالم کی ساری ٹیم جڑی ہر محفل روزانہ تشریف لگے آج اللہ رب العزت کی بارگاہ تو دعائے اللہ ہر قدم کے نیکے میں خیر عطا فرمائے پہلے سال
ذریعے اور سوشل میڈیا کے ذریعے آپ نے دیکھا کہ اج دی اس محفل بابات کرنی صدارت میرے حضور شیخ کامل دے نور نظر حضور قبر المشائخ تاجدار جون شریف سرپرست اعلیٰ عالمی چادر روڈ تحقیق صاحبزادہ والا مرتبہ پیر طریق رہبر شریعت صاحبزادہ حضرت علامہ حافظ پیر سید احمد حسین حیدر شاہ صاحب اور سجادہ نشین آسان آگے جو شریف آپ نے فرمانی سی مگر آپ کی طبیعت کافی نساز جو کہ میرا رابطہ ہویا جس وجہ تو آپ ہاسپٹل داخل بھی نہ ہو تشریف نہیں لے آ سکے تو میں نے حکم فرمایا گیا کہ تسی جا کے خطاب شروع کروں میں چونکہ اصل ٹائم میں اور محفل دیتا سی میں جڑا والے روڈ کے جانا 12 بجے وہاں پہنچنا سی مگر 12 بج گیا میں چونکہ بھائی محبوب عالم دے نال میری محبت کئی سال تو چونکہ اس محفل میں ہر سال حاضر ہو رہا اور جناب پیر طریقت رابر شریعت جناب صوفی باصفا مولا مصطفیٰ صاحب دامت برکات غلامی ابو تشریف فرمانے ہر سال بھی اس محفل تشریف رکھتے ہیں تو میں صرف حاضری واسطے حاضر ہو جا سکتا چونکہ میں چاہتا تھا کہ آج اصل خطاب اور صدارت میرے حضور شیخ کامل کی ہوئے تو میں انشاءاللہ اپنی حاضری کی پیش کر لوں انشاءاللہ پھر کبھی موقع ملے تھے حضور شیخ کامل تشریف لے ہوں گے جیسے سارے ذل کے پھر آپ کی زیارت و مستقبل ہوا گرامی قدر حضرات قرآن مجید سرکار نے حمید دی بڑی معروف آیت مبارکہ تلاوت کا بھی تشریف حاصل کیتا اس آیت مبارکہ نے طرف تعالیٰ نے ارشاد فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فرمایا کہ اللہ کی خود رسول دی اطاعت کرے فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ فرمایا اسی انہوں لوگوں کا ساتھ عطا کریں گے جنہاں تے سا اپنا انعام فرمایا جنہاں تے اپنی نعمت نازل فرمایا تو جنہاں تے اللہ نے اپنا انعام فرمایا وہ 4 گروہ نے رب تعالیٰ نے فرمایا من النبیین والصدیقین والشہداء والصالحین فرمایا پہلا گروہ انبیاء دا دوسرا صدیقین دا تیسرا شہداء دا چوتھا صالحین تے اولیاء دا اور آخر تے اللہ کریم نے نچوہ دا تعارف ارشاد فرمایا وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا فرمایا چاروں کیا ہی چنگے یار نے کیا ہی چنگے دوست نے میں ایک ہی گالے نہ چاہوں گروہ نے کر کے بس اجازت چاہوں یہی عجل و عنوانے اللہ نے ساتھ فرما کے جڑا میری تے میرے محبوب کی عطایت فرما برداری کرے گا انہوں میں ساتھ عطا کروں گا اپنے یارہ گا مگر اللہ نے شرط رکھی کہ ساتھ انہوں دیوان کا جڑا اللہ کے رسول کی عطایت فرما برداری کرے گا قائد والی صلی اللہ علیہ وسلم نے جب فران دی چوٹیوں کے کھلو کے لانے نبوت سے کمایا سارے مکہ نے سوال کی تھا کہ محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم لڑائی جھگڑا کاتا کرنا آج غال مل کے کل چلا رہی ہے کدے کدے تو ساڑھے خدا بھی پوجا کر لیا کر کدے کدے اسے تیرے خدا کی عبادت کر لیا اللہ نے فرمایا ابو تسی فرما دیو کہ لکم دینکم ولی دین فرمایا تو ہاڑا دین تو ہاڑے واسطے ساڑھا دین ساڑھے واسطے کونین مالی نے آسمان پر بیٹھ کے عرض کی دی اللہ میرے چاچے باپے میرے انگ ساک عزیز رشتہ دار میری برادری آئی ہے اے میرا تے تیرا رشتہ تو رکھائے نے مگر میں تیری عزت جلال دی قسم مولا جڑا تیرا نہیں نا او محمد ہوئے بیٹھا چاچا ہی ہوئے میرا لگتا ہی کچھ اللہ نے فرمایا سونے جب تو میرے پیچھے اپنے چھڑا لگا ہے نا پھر میں نے بھی تیری بھائی لہل ظلفہ جو کھیٹن والے نہ حامیم دے قرآن دی قسم ہے ایک اللہ تے کھلو کے ساری رات قرآن دے نفل پڑھدا روے جڑا تیرا نہیں بنا لگا اسی بھی کدوں اپنا بنا لگے اسی کونے بناواں گے اپنا جڑا تیری عقائد دا رنگ چڑھا کے تے تیرے عشق دا رنگ چڑھا کے پڑھا قرآن بھائی میں فیصلہ بات بیٹھا مجھے یقین دلاؤ کہ میں فیصلہ بات بیٹھا جس طرح محبوبی صاحب حضرت محبوبی صاحب ہمارے ساتھ کیاسی صاحب کہتے ہیں لوگ کہتے ہیں کیاسی صاحب لیٹ ہوں گے میں لیٹ نہیں ہوگا میں پورے ٹائم کہتا ہے مجھے پتا ہوگا تو سمجھ نہ کرنے کی رات
بجے بھی جا کے اسٹیج پہ بیٹھ جاؤں تو باری تو میں رات 2:30 بجے ملی ہوگی تو ایک محفل ماشاء اللہ سننی ہوتی ہے تو 2 دن نیند پوری کرنی ہوتی ہے کہ میں روز 2 تقریریں کرنی ہوتی ہے رات میں ایک تقریر اکھاڑا کی تھی ایک میں ساہیوال کی تھی صبح تقریباً 10-11 بجے میں گھر پہنچا یہ ہوں تھوڑے کھلا جب میں ایک تقریر شروع کرنے لگا دوسری جب میں جا کے کرنے لگا جتنے میں 2 بجے یا 1:30 بجے پہنچنا ظاہری بات ہونا کہ یہ سمجھنا کہ ایسی سب ہوئی آئی ہے مگر میں چونکہ 2 تقریریں کرنی ہوتی ہیں روزانہ میں تو ایک ہی کرنا چاہنا مگر دوسری جڑی ہوتی ہے سفارش ہوتی ہے جیڑی احباب 15-20 بندے رہ کے فیصلہ بات دور جاتے ہیں سن بھی ٹائم دے تو لہٰذا میں 2 کرنی روزانہ سفر ہوتا ہے ساری رات سے کراتا ہوتا ہے صبح 8-9-10 بجے گھر پہنچنا پھر اگلی بات کی تیاری کرنا سارا دن مہمانوں کو ملنا ایک وہ مجبوری ہوتی ہے جنہیں روزانہ کا نہیں دونوں دس سکتا بھائی تو لہٰذا میں لیٹ نہیں آتا میں اپنے پورے ٹائم پہ آتا مجھے پتا ہوگا کہ میں ٹائم کتنے بجے ملنا ہے لہٰذا کوشش کرے کرو کہ تھی بھی تھوڑا صبر کر لیا کرو اب آپ میں پتہ ہے کہ میرے کہنے لگے کہ ایسی سب دوست ابھی فرمائش ہوگی کہ ایسی سب کو جلدی آ رہے ہو میں عمل واسطے تیار ہوں مگر میری شرط دے کہ میں جب آ جاؤں پھر میں ٹائم بھی دے دیا کروں میں اس ویلے انشاءاللہ حاضر ہو جایا کرا گا چک فلائی والے سبحان اللہ بولو کہ انہاں والے سارے بولو سبحان اللہ ہاتھ نہیں کھڑے کی تو سمجھ آج انہیں ہاتھ نہیں کھڑا کی تک نام دا بندہ چوکے بولو سبحان اللہ نہیں میری جڑی نا وہ تسکین نہیں ہوئی بھائی ایک بار پوچھا سبحان اللہ کے مدینے تک آواز جاؤ اسٹیج والے کچھ بھی دسیا جو وہ بھی کو میں نے اشارے کا کیا بخانڈے نے بھائی ماشاءاللہ محق نواز صاحب آصف صاحب یہ بھی کوئی جانگتوں کوئی فیصل آباد ماشاءاللہ کوئی شاہپور کوئی کھرڑیا والا مختلف علاقے تو تشریف لے کے آئے اللہ ہر قدم تے نیکی اللہ خیر نصیب فرمائے اونچا جو سبحان اللہ بولو تو چلیے مدینے اللہ نے رضا فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا فرمایا جنہ میرے سے میرے یار دی عطایت کرے گا اللہ نے فرمایا میں نبیوں کا ساتھ دیوا گا فرمایا میں ہمیں صدیقہ دے شہید دے ولیوں کا ساتھ دیوا گا عرض کی دیا میں چر کون نے اللہ فرمایا وحسن اولئک رفیقا اللہ نے فرمایا بڑے چنگے یار نے نوجوان چنگا یار کیڑا یار کسے بزرگ نے پوچھیا میں یار بنانا چاہتا کلو بناوا چنگا یار کیڑا یار تے بزرگ کہن کے چنگا یار ہو جائے جڑا اوکھے ویلے کامیاب آ جائے اللہ فرماتا نبی چنگے یار نے اللہ فرماتا صدیق چنگے یار نے اللہ فرماتا صدیق شہید چنگے یار نے اللہ فرماتا ولی چنگے یار نے دنیا دا بڑا بھی چنگا یار ہوے خبر جب دفن کر کے کہندا لے بلیا تو جانا تیرا رب تے تیرے اعمال جانا دنیا دا بڑا چنگا بھی یار ہوے اپنے یار نو قبر تے دفن کر دیا جانا ہے دنیا دے یاد یاری قبر تک ہی ہوندی ہے اللہ فرماتا یاری میرے یار نال ہے جتھے دنیا دے یاد یاری مک جاندی ہے اگے میرے یاراں دی یاری شروع ہو جاندی آواز آ رہی ہے تو اچھا بولو میں بڑھو واپس لائے چل رہا اللہ فرمانا وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا چنگے یار نبی چنگے یار صدیق چنگے یار ترجمہ کروا کے دیما حضرت سخی سلطان باہور رحمت اللہ علیہ میں انہیں چمہ دن ایک یاری دا بس گل کرنی ہے تے بس تقریر مکمل ہو جانی حاضرین محتشم پہلے سنو قرآن پھر سنو حضرت پیر باہور کا کلام وہ جنہیں چنگے یار ہوتے ہیں وہ کیویں یاریاں نبھا دے اللہ نے رضا فرمایا یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا معہ اللہ نے فرمایا جب قیامت دن آوے گا نہ اسی اپنے یار کو دکھی کریں گے نہ جڑے ایمان والے میرے یار دے نال ہون گے
میرے باہو فرماتے ہیں نال سنگی سنگ نہ کریے تو کل نو لاج نہ لائے علماء نے فرما کہ انسان دیا اگلیاں تے پچھلیاں سات سات پشتاں نو کل کہتے ہیں میرے باہو فرماتے ہیں کسے بیڑے نہ یاری نہ لالا بھی کل نو لاج لگ جاؤ گی یہ یاری لانیاں تے کسے افنا دی لاوی جڑا رب دا یار ہے جڑا رب دا یار ہے او کون ہے اللہ فرماتا چار لوگ نے نبیین و صدیقین و شہداء و صالحین گرامی قدر حضرات جدی یاری لگ جائے نبی دے نال ایک گل نبی دی ایک صدیق دی ایک شہید دی ایک ولیہ دی جڑے یاری لانے رب دے یار میں اگلے دن واقعہ سنا کے گیا فیصل آباد پر آج میں اپنے ذوق دی تسکین واسطے سناوا رنگ کالا مدینے دی گلی چ جا رہے ہے بھی پینڈو نام دا حضرت ظاہر اجے کلمہ نہیں پڑھیا مکہ المکرمہ دی مدینہ دی آباد گلی چ گزر رہا کہ اچانک دی نگاہ رخ مصطفیٰ تے پہ گئی رخ مصطفیٰ تے نگاہ پہ کہ دل ہو گیا سونے رب نے نہ بنا کے بھیجے کہ اللہ نے آپ ہی بنا کے تے آپ ہی سامنے بٹھا کے نا قدرت دے آئینے دیتے فرما سونے بنائے تے میں بھی بڑے پر تیری قسم تیرے ورگا میں بھی کوئی نہیں بنا گیا ایڈا چھوٹا رب نے بنا کے بھیج دیتا نوجوانوں سید عالم صلی اللہ علیہ وسلم نے چہرہ انور تے جدو نگاہ پہنا تے دل تے لٹیا گیا میاں صاحب رحمت اللہ علیہ دی زبان جی آکھا دیا فرما دینے کال کھنڈل
کئی ویلی گھروں سلاح کر کے آتے ہیں اج آسی صاحب تین لا دین میں تو نہیں بولنا جڑے بغیر سلاح دے آئے وہ تو بولو سبحان اللہ تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہہ جوگا ہو جاتا ہے تو جنہوں نے سٹیج پہ بیان کا بڑا ہی شوق ہوتا ہے مہربانی سبحان اللہ بھی اچھا بولیا کرو آپ انہوں نے کرو حضور نے سارے تو اچھا بٹھایا تو تھوڑا تے حق بہتا بندہ اچھا بولتا اچھا بولو سارے سبحان اللہ سارے دسنا چاہیے میں دعا کرنا کہ سارے خلفاء دے صوفی آمین فرمان قبول ہو جائے یا اللہ جڑا سارے تو اچھا بولے سارے گھر والے دے نال اس واری عمرہ کر کے آوے انہوں جڑا اس کو اچھا بولے پوری برادری حج کر کے آوے انہوں جڑا اس کو اچھا بولے اج راتی سوئے تے خواب تے کملی والا آ جاوے تیرا کی جاندا جڑا اس کو اچھا بولے نو اج جاگ دے محفل کی سونے دا دیدار کرا دے بول لیں دے تسی نو سمجھ آ گئی اونچا بولو سبحان اللہ یہ بھائی محبوب والا آج بھی محفل دے بانی تے ہن میرے پیر بھائی بھی نے ماشاءاللہ تے انہاں مینوں لامہ دینا کہ بھائی شفیق دی بھائی شبیر دی محفل تے آئے بھائی ظفر دی محفل تے ہوندے ہو تے بھائی عثمان دی محفل تے ہوندے ہو تے انہاں سبحان اللہ کرواندے ہو تے میری محفل تے بندے تواڈے کول بولے ہی نہیں ہیں کہ تواڈی بھی عزت دا معاملہ تے میرا بھی اچھا بولو مڑ واپس لے جانا ایسے کر کے جا کے جدو حضرت ظاہر کر لیں گے تھوڑا رنگ دے وقت خطاب ہوتا اور سامنے چوتھی رات چل پہ چمکے اکھ کھول دینے تے چلنا تے اکھ بند کر دینے تے چلنا نیند گئی عشق میں خواب کا خیال کسے نہ لگی آنکھ جب سے آنکھ لگی جدو اکھ ماہی نہ لگ جے نہ پھر اکھ نہیں لگ دے میں اکھا سی نہ کہ صوفیاء فرماتے ہیں عشق زدی بچے دی طرح ہوں دے زدی بچہ نہ آپ سون دے تے نہ سون دے دے عشق بھی آجے نہ تے نہ سون دے تے نہ سون دے دے کہ بابو فرماتے ہیں نہ خود سومے تے نہ سون دے وے ہتھی سوتے ہیں یہاں میں جگہ میں نیند نہ آوے تے حضرت ظاہر رنگ کالا سی نہ حضرت مفتی احمد یار خنائمی گجراتی رحمت اللہ علیہ اس حدیث پاک کی شرح جو فرماتے ہیں کہ رنگ ہی کالا نہیں سا چہرے دے نقش و نگار بھی کو سونے نہیں سا یعنی کہ اکھ بھی موٹی نہیں تو جنہوں چشمے آبو کہندے نے کہ ہیرن دی اکھ برگا لب بھی بریک نہیں وہ بھی موٹے نہیں اکھ بھی چھوٹی نک بھی موٹا ہے گال بھی لچکے ہوئے گردن بھی تو سراہی دار نہیں رنگ بھی کالا ہے حسن والی گل بھی کوئی نہیں پر یاری نبی نہ لگی یاری لگے نبی اس طرح کر کے جا کے لیٹے نیند نہیں آ رہی تے رات کیوں نہیں گزر دی یا اللہ کدے کدے جلدی گزر جائے آج جلدی گزر جائے جڑیاں ہجر دیاں راتاں تے ہوندیاں نا او زلف محبوب دی طرح لمبیاں ہو جاندیاں میاں صاحب نے فرمایا لمبی رات میں چھوڑے والی تے گزری سہ برہاں ہجر دیاں راتاں لمبیاں ہو جاندیاں تے وصال دیاں گھڑیاں تے وصل دیاں گھڑیاں تے ملاقات دیاں گھڑیاں او لمبیاں بھی چھوٹیاں لگدیاں عجیب ناظم حسین آسی صاحب پڑھ رہے سنہ سپنے بچے ایک بار جی آوے تے مساری عمر نہ جاگ کہ وہ سپنے جو مل جائے وہ کہتا میں جاگا ہی نہ تے جنہیں سویرے ملنا ہوگے نا وہ کہتا آئے ہائے ربا سویر نکاری کانوں پیدا کی تھی جنہوں نے راتی ملنا نا ماہی وہ کہتے ہائے ہائے ربا سویر نکاری کانوں پیدا کی تھی گرامی قدر حضرات رسول عربی صلی اللہ علیہ وسلم دا وہ عاشق جدو گھر جا کے لیٹیا تے نیند نہ آوے یہ خیال آوے یا اللہ کدو رات مکے گی کدو جاواں گا پھر ماہی دی زیارت کر کے آواں گا اور سویر ہو گئی نا جدو تے انج کر کے کپڑا بچھایا اپنے پتر نو فرماتے نے ابھی چیز لے کے آ ابھی لے کے آ ابھی لے کے آ ابھی لے کے آ لیا کے پتر دیتی جاتا تے کپڑے میں چلا کے نا تے گٹھڑی بنا لی گٹھڑی بنا کے اپنے اس طرح کر کے کندھی تے رکھی تے ٹر پے تے پتر پوچھدا ابو جی کتھے چلے ہو مڑ کے فرماتے نے یار نو ملن چلے ہاں تے تسی سبحان اللہ گھر جا کے بولیا ہاتھ چکو مینوں پتہ لگے میں سرکار دے جملے غلامہ چ بیٹھا فیصلہ
صحابہ جدو چھوکے فرشتے ویکھن آ جائے تے فرشتے ایک دوجے نو آکھن آؤ گلی سی اور جتھے کملی والے دا ذکر ہویا تو سنی سبحان اللہ کہہ کے گئے گٹھڑی بنا کے ٹورے تے پتر پوچھتا مجھے کتنے چلے ہو فرماتے نے یار نو ملن چلے رنگ کالا ہے پینڈو تے یار ویکھو کنوں بنا لیا جڑا خدا دا یار ہے اکھے یار نو ملن چلے آگے مدینہ تے جب آگے تے کپڑا کھولیا سرکار دے سامنے رکھے نا کہ ایک ایک چیز دے رہے نے ابھی تحفہ لے لو جی ابھی لے لو جی ابھی تحفہ جی ابھی تحفہ نبی پاک نے سارے تحفے قبول کر لے صحابہ تحفے دینے بھی سن تے حضور کو نو لیندے بھی سن میں نے یاد آگیا اچھے میں آگیا نا میں نے اتر دی ایک شیشی پکڑائی ایک تحفہ کر میں جو اوپر لکھا ہے تو تے لکھا ہے حسن یوسف مجھے یاد آگیا میں تے حافظ ناظم حسین آسی صاحب آخری ملاقات جب بابا جی حضور دا تاجدار چورا شریف حاصل کر گیا نا آخری ملاقات تے بابا جی حضور میں نے فرماتے ہیں میں نے پتا ہے میرا پتر بڑیاں مہنگیاں خوش نگوہ لاندہ ہے تے میں نے ایک اتر دی شیشی دے کے فرماتے ہیں کدے ساڑی بھی لا کے دیکھ میں جب اتر آ کے تو شیشی پڑی تو پہ لکھا تھی حسن یوسف بچہ جو میں نے لے کے گیا تھا میں نے لگا جو میں نے بابا جی نے بھیجا تو محبوب کو تحفے لینا تے محبوب کو دینا اس سنت سے ثابت ہے حدیث پاک کے چاہتا ہے کہ بڑے غریب جو صحابی سن حضرت عبداللہ نام سی تو انہوں نے دل کرنا میں حضور کو تحفہ دے پر پیسے نہیں ہوتے ایک مدینہ کے یہودی دی دکان تے جا کے تو ادھار چیزاں خرید کے نبی پاک نے تحفے دیتے وہ یہودی جب اپنے پیسے ادھار واپس مانگتا نا تو انہوں نبی پاک کو لے کے آ جاتے ہیں تو کہتے ہیں کہ پیسے دیو حضور فرماتے ہیں میں نے کو لیا کچھ نہیں عرض کرتے ہیں تحفہ نہیں جا لیا حضور نے فرمانا تحفہ تسا دیتا سی اپنے یا رسول اللہ پیسے تسا ہی کرنے ایک دن تحفہ لے کے آئے تھے حضور نے فرمانا یا عبداللہ یہ نہ کرے تو تحفے خرید کے لیا انہوں ادھار تے میں پیسے دینے پیسے میں آپ ہی دے کے خرید لوں گا تو روکے عرض کرتے ہیں کملی والے امدتا غریباں پر دلتا امیر ہے عرض کی سونے جدو مدینہ دی منڈی چو گزرا دے سونے چیز ویکھتی دیکھا نا سونے ادھر عشق دی بھوک اٹھ دیئے تے خیال ہوتا ہے عبداللہ ادھاری خرید کے اپنے یار نو دیا کسی اور دا یاری نہ لے جاؤ ہے عشقہ تیرے بلے بلے ایویں نہیں بابا بلے شاہ نے فرمایا اس کی کردہ صدا اپنی مرضی دے کما نائے راب خدا نا خراب خدا اے جتھے چاہے جگا دے عاشق دستر نائے کعبہ کہ نا کربلا خدا رسول نبی صلی اللہ علیہ وسلم خود صحابہ نے تحفے لینے بھی تھے دینے بھی نبی پاک نے فرمایا تحفے لیا دیا کرو پیار عدد ہے جب بولو پیار بچھانا ہوئے کسی دنال تو انہوں تحفے تحائف دیا کرو حضور دی سنت انہاں آکے تھے جدو کپڑا کھول کے تحفے دینے نہ تھے دینے دے تحفے توڑے تاندنے والے تو لوگ جدو میں ملن جاتے ہیں کہ وہ مٹھائی لے کے جاتے ہیں ماہی دی پسند ہے انہاں دے لاکے توڑے کو قصور تو ملن جاوے کو پیر صاحب نو ملن جاوے کو کسی آدم نو جاوے کسی اپنے محبوب نو ملن جاوے تو قصور تو فلودہ لے کے جا رہے کو ملتان تو آوے تو سون حلوہ لے کے آ رہے کو خوشاب تو آوے تو خوشاب کا ڈھوڈا بڑا مشہور ہے کو ڈھوڈا لے کے آ رہا ہے کیوں سنو بات ہے تے جی کو پنڈ بھی جو آوے اس ساگ لے کے آدھا ہے سبزیاں لے کے آدھا ہے تو پنڈ تو آدھے نا کہ سبزیاں دے تحفے میرے باقی واسطے لے کے آدھا ہے اسی بولے ہی نہیں سبحان اللہ لیا کے سبزیاں دے تحائف میرے نبی کو دینے حضور نے جو سارے تحفے قبول کرنے تھے پون کپڑا ڈاکٹر غلام مصطفیٰ صاحب پکڑ کے نا حضور نے فرمانا بلال جی یا رسول اللہ نبی پاک نے فرمانا کہ اے کپڑا لے جا مدینہ دی منڈی تے میرا نام لے کے نا کہ او فلاں چیز خرید کے لے کے آ حضرت بلال نے چیزیں خرید کے گٹھڑی بنا کے لے نبی پاک نے گٹھڑی اپنے اس صحابی پیٹوں کو دے کے نا کہ حضور نے فرمانا لے
تو साढ़े लिए पिंड के तोहफे लिया कर, असीं तेनों शहर के तोहफे दिया करांगे। इस तरह करके कठरी जो कंधे ते लग के टुरना ना, ते उधरों टुरदा ते पुत्र पुछदा बुझ कित्थों चले हो, इधरों टुरदा ते सहाबा पुछदे ने कमली वाले ये थोड़े काला जिहा इन्ना प्यार करी जांदे हो। हजूर फरमाते ने ये मेरा पेंडू यार है ते मैं इहदा शहरी यार हां, मेरा पेंडू यार है ते मैं इहदा शहरी यार हां। वक्त गुजरदा जा रहा नौजवानों उन्हां तोहफे रोज लेके आना, इधर मेरे नबी तोहफे दे के भेजने, यारी हो गई पक्की मिनन नबी शीर। मदीने की मंडी च जा रहे थे, हदीस पाक के चौदह पिछू नबी पाक भी आ रहे, सरकार भी आ रहे। मेरे नबी ने देखा कि मेरा गुलाम मदीने की मंडी च जा रहे, हजूर टुरते टुरते पीछे आके खलोगे, इसको खरीदारी पे कर दे। नौजवानों फैसलाबाद वालों अब इनके नंगलियां दोनों हाथों में मेरे नबी ने इस तरह के ना पिछू के अपने आशिक दी अखियां अंदर रख लिया। तुसी भी कर रहे हो तो मैं भी करता रहा। बचपन च बच्चा बाहर आके ना ते मां दी अखियां ते हाथ रख के ते पुछदा दसो मैं कौन हां। नबी पाक अपने गुलाम ने लाड कर ले जिदा रंग काला है, पेंडू सोना इस सरकार आके उंगलियां अखियां ते अपनी तीन तीन उंगलियां रख के हजूर बोले। हदीस पाक के चौदह पेंडू सब लोग भी जमा हो गए, घबरा के हजरत लाहिर कि कौन है जेड़ा मेरा सारे बाजार है ना बेतकल्लुफ पे हो गए। इस तरह करके झजूड़ा मार के ना ते कहंदे ने छड्डो जी कौन हो। मेरे नबी थोड़ा जा दबाया, वो होर घबरा गए, झजूड़ा मार के कहंदे ने छड्डो जी कौन हो। थोड़ा जा होर दबाया, उन्हें तीसरी बारी झजूड़ा मारे, पिता से कहता छड्डो जी कौन। मेरे नबी थोड़ा जा होर दबाया, हदीस पाक की जगह जब तीसरी बारी मेरे नबी ने दबाया, ओ पेंडू दी कंड मेरे नबी दे सीने नाल लग गई, ओ दी कंड मेरे नबी दे सीने दे नाल लग गई, ते जिदी कंड मेरे नबी दे सीने दे नाल लग जाए, नौजवानों हिजरत दी रात आओ मारे सौर ते जाना, ते सिद्दीक ने अर्ज कीती जरा मेरी कंड दे आया, नबी करीम सिद्दीक दी कंड दे बह गए। नौजवानों पीछे मेरे नबी ने सिद्दीक ने जफा मारे, और कैसा रंग होगा हाथ नबू बदे सीना सिद्दीक दा, हुन कंड सिद्दीक दी सीना नबी दा, जदों सिद्दीक दी कंड नबी दे सीने नाल लग गई, मेरे नबी ने मदीने आके फरमाया लोगो कि ओ अबू बकर दी जड़ा मक्के वसदा रहा है, अद की दी कमली वाले कौन है। फरमा दी कंड राती मेरे सीने दे नाल लग गई, जो खुदा ने मेरे सीने च रखया सी मैं सारे सिद्दीक दे सीने च रख दिता। सारे सिद्दीक दे सीने च रख दिता। लग जाए नबी ने सीने नाल, तीसरी बार जब दबाया ना ते कंड लगी जब अलम नशरह लक सदरक सीने नाल, इतना नरम ते नाजुक सीना हो जिदे ते कुरान उतरे। इस तरह करके ना तीसरे पाक के चंद पहले ते नबी पाक दबा रहे थे, हुन की करते ने अपनी कंड है ना नबी पाक के सीने ते नाल रख दे, सांस से सांस हवा ते हवा च नबूवत की खुशबू गई ना, लंबा जा सांस भर के कहंदे ने हुण भावें ना ही छड्डो मैनूं लग गया पता कौन, लग गया पता कौन। हदीस पाक की जब मेरे नबी ने ओदी अखां दे सामने हाथ हटाए, ओदा हाथ फड़ के नबी करीम ने बाजार विच बुलंद कर दिता। हजूर ने फरमाया लोग बड़ी तिजारत पे करदे हो, बड़ा कुछ बाजार विच पे खरीद दे, गुलाम नबी बेचना किने खरीदना खरीद लवे। हजरत जाए ने हाथ छुड़ा के कदम फड़ ले, हजरत ने कमली वाले मैनू बेची ना, मेरा कौड़ी मुल नहीं पैना, सोने में सोना भी कोई नहीं, कमली वाले रंग भी काला है भी पेंडुआ, बल्ले गुण भी कोई नहीं, कमली वाले मैनू बेची ना, मेरा कौड़ी मुल नहीं पैना। मेरे नबी ने कदम तो फड़ के सीने नाल लाया, फरमाया रोना तेनू
پچھوں آواز ہے کہ اللہ اشترا من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ. اللہ فرما سونے پاویں کالے ہی ہونا پر جنہاں نو تو بیچے انہاں دا خریدار سوائے خدا دے ہو بھی کون سکدا. اللہ نے وہ کالے خرید لے. کیوں؟ انہاں دی یاری نبی نال لگ گئی. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. مرشدہ چپ رہے تے مرشد والا بولے سبحان اللہ. اللہ فرمایا وحسن اولئک رفیقا. فرمایا بڑے چنگے یار نے اے بڑے چنگے یار نے. لے چلا حضرت میاں محمد بخش دے دربار ہوتے اپنے اپنے مرشد دا تصور کر کے بولو سبحان اللہ. عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ جدو گئے نا ایسی یاری والی کہ میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں مالی باغ دی بھائی راکھی کردہ پھل کچے آمیا پکے پیر مریدہ سر تیرے رہتے اونچا بولو سبحان اللہ. اچھا جی من النبیین بھی گل ہوگی تے صدیقین بھی ہوگی کہ کھڑ لگی نبی دے سینے نال. ایک شہداء دی تے ایک صالحین جو میں چورہ شریف دی گل سناواں. اونچا بولو جدا کھائیے خدا گائیے. میرا رزق تے مدینے ہو براستہ چورہ شریف ہوگا. میں گل نہ کرا تو میرا تے گزارے دے. تیسری نسل ہے میری الحمدللہ. تقریباً 26واں سال تے الحمدللہ میں ہو گیا بیعت ہویا الحمدللہ. بالکل چھوٹا سا جو غلام بنیا. 40 سال میرے والد گرامی نہ گزارے. اب وہ ساڑھی تیسری نسل الحمدللہ تاجدار چورہ شریف دی غلامی تھی. بڑا عرصہ دراز تو الحمدللہ 40-50-60 سالہ ساڑھے خاندان دا غلامی دا رشتہ چورہ شریف دے نال. گرامی قادر ایک ہی گل میں تو چورہ شریف جو متعلق کہ انہاں نال جڑا یاری عالم ہے انہوں ملتا اللہ فرماتا نا بڑے چنگے یار نے. اور میں پہ الحمدللہ اپنے بابا جی سارے خلفاء بزرگ جنہوں نے زندگیاں گزاریاں میرے کریم میرے مرشد کامل دے نام کہ بھائی آسر چراہی صاحب لاہور تو تشریف لے کے آئے. میرے بڑے قریبی بابا جی حضور دے خادم ساری زندگی نال گزاری جڑا یاری لال دے چورہ شریف سے تاجدار حضور سیدنا و مولانا و اولانا حضرت بابا جی سرکار حضرت بابا جی پیر سید فقیر محمد شاہ گیلانی چورہ رحمت اللہ علیہ. راول پنڈی دے بازار سے گزرے تے للاری کپڑے پہ رنگے. اچانک للاری دی نگاہ اٹھی تے بابا جی حضور دے چہرہ انور تے بھئی ہوگے سکیت تے سونا. یہ تصویرہ تو سی دیکھ رہے ہو نا میرے بابا جی سرکار دیا. آپ دی ایک دے صاحب جلسہ حضور ستھائی تشریف بابا جی سرکار حضور لے ہوندے تو تسی دیکھ دے حسن کی لوگ کہندے.
कि हुसन कहते किनू ने कि तुसा सामने बैठा फिर हुसन वेखना मैं की तशरीह करा मैं ते बस ये कहांगा कि लौट मथे इंज पई चमके आसमानी पीर मेरे दी सूरत सोनी ते मारे पई नौजवानों जदों ललारी की निगाह पई ना बाबा जी सरकार दे चेहरे अनवर दे करीब आके कहंदा बाबा जी दो घड़ियां मेरी दुकान ते नहीं बैठते फरमा जी आप बैठ गए थे ऐसा रही वो चुनरी पकड़ के ना बाबा जी ने क्या लगा जी इजाजत हुए तो मैं रंग ना देना आपने चुनरी पकड़ाई के फरमा लो जी रंग दो ये हुन चुनरी पे रंगे ललारी ते बाबा जी ने गली पै गए ते कहने लगे बाबा जी तुसी की कर दे हो आपने फरमाया तुसी की कर दे हो कहंदा जी मैं कपड़े रंग ना लला रही हां बाबा जी हंस के फरमाते ने मैं भी लला रही हां उन्हें इस तरह करके देखा तुसी भी लला रही हो कहंदा बाबा जी तुम्हारी दुकान किथे है फरमाया चूरा शरीफ कहने लगा की रंग दे हो फरमाया तो कपड़े रंगने असी दिल रंगने तो कपड़े रंगने असी दिल रंगने उन्हें जदों बड़ी सोहनी जी चुनरी रंग के ना अपनी पूरी कारीगरी बखा के ते जदों चुनरी पेश की ना सुका के ते बाबा जी दूध कंधे ते रख के टुरे ना ललारी आवाज दे के कहने लगा बाबा टुल चले आए मैं है अपनी कारीगरी बखाई है जरा तू भी अपनी कारीगरी बखा दे बाबा जी ने कवारी उड़ के देखा फरमा जाओ ललारिया आगे कपड़े रंगदा सा हुन दिल रंगया कपड़े रंगन वाले हुन दिल रंगया करी ओ फिर आज भी देख लो जाके रावलपिंडी ईदगाह दा ताजदार हजरत ख्वाजा अब्दुल करीम रहमतुल्लाह अलैह नक्शबंदी आज भी देख लो जाके ईदगाह रावलपिंडी दा ताजदार दुनिया दे दिल पे रखदा इना ते बलियां दी निगाह हो जाए जेड़ा बलियां दे नाल ते संग लग जाए ओ कोई बेचन वाला फेरी वाला गुजरे ना गली च ते ओ आवाज दा पे देवे चंगे संग तेरे ले लो चंगे संग तेरे ले लो चंगे संग तेरे ले लो ए बाबा जी चीख मार के बेहोश हो गए होश आया ते फरमाया जाओ ढूंढ के लाके आओ उस संगतरे बेचन वाला माल्टे बेचन वाला संगतरे बेचन वाला आया ना ते आपने फरमाया एक बार फिर वो बोली ते लगा उन्हें आखा जी मैं पे कहना चंगे संगतरे ले लो आप फिर बेहोश हो गए होश आके फरमाते ने फिर एक बार बोली उन्हें आखा जी मैं कहना चंगे संगतरे ले लो मुरीदा अर्ज की जी हुजूर कहंदा की है फरमाया कहंदा चंगे संगतरे ले लो फरमाते ने दसना चाहता है जेड़ा संग लग जे तर जाता है चंगा ही रह जाता है किसी दे संग लग जाए वो तर जाता है वो ही चंगा रह जाता है और कोई संग तो किसी दे लगे वहां सुना ला ही कर फी का अल्लाह फरमाता है ना दे संग लग जा बड़े चंगे यार ने ये बड़े चंगे यार ने तो संग लगे ते सही हाफिज पीर जमात अली शाह साहब हदीस अलीपुरी रहमतुल्लाह अलैह ते हजरत पीर जमात अली शाह सानी रहमतुल्लाह अलैह अलीपुर सिंगदा वाले बाबा जी सरकार दे नाल चूरा शरीफ की गली चो गुजरे ते बाबा जी दूर फरमाते ने जमात अली तू इत्थे खलो तो मैं होना ही आया बाबा जी 3 दिन के बाद आए ते पीर जमात अली शाह साहब सानी लासानी उत्थे खलोते ते आप फरमाते ने जमात अली इत्थे खलोता है अर्ज कीती हुजूर सब फरमासी इत्थे खलोनी ते मैं इत्थे खलोता बाबा जी सीने लगा के ना एक ही निगाह की थी के बताई दिया सारी मसला तय करा के फरमाते ने तो मेरियां राहों च खलोता रहा जहां जमाना तेरियां राहों च खलोता रहा नारे तकबीर नारे रिसालत नारे हैदरी सदाए चूरा शरीफ अल्लाह
وہ جماعت علی شاہ ثانی نو لا ثانی بنا دیتا اور میں نے جو پڑھیا کرنا بنن چلنا لا ثانی خدائی پیر چم دیے بنن چلنا لا ثانی خدائی پیر چم دیے نظر چورے دے بلیاں دی بڑی اکثیر بیٹھی میں تے ہڈ بیتیاں جو سنا لگا تے میں اپنے 22-23 سال جڑے سائیاں دے نال گزارے الحمدللہ اودے وچ میں جو سائیاں دے کمالات دیکھے بس اتنا تھوڑا ہے کہ میرے بچپن چ میرے بابا جی نے میرے والد گرامی نو فرمایا سی کہ تیرے پتر نو دنیا ویکھے بھی میں تے ویکھنا پھر میں سائیں وال ویکھنا میرے وال پیا ویکھے پر میں سائیں وال ہی ویکھنا جڑے ادھر ویکھدے رہن یقین کرے اج سائیاں فرمایا سی مدینہ طیبہ مسجد نبی شریف چ بیٹھے حافظ ناظم حسین آسی صاحب نال سن تے انج کر کے دو بندے خطا والے اشارہ کر کے مینوں فرما دے نے سائیاں دا وفادار نہیں دنیا تیری وفادار نبی دا ہو جائے جڑا رسول کریم دا محبت سچیاں کرے یہ میرے سائیاں دے لباں دے الفاظ نکلے میں تے الحمدللہ روزانہ ویکھدا رہنا نا جڑا ایک بار انہاں دا یار بن جے نا ایک بار انہاں دا یار بن جے یقین کرو اودیاں ہستیاں بدل جاندیاں پر سارے دی سمجھ آਉਣ والیاں گلاں ایک بندہ سیب کھاندا ہوئے تو دوسرا قریب ہو کے پوچھے اے سیب دا ذائقہ کیویں ہے او کی دسے کیویں ہے یہ تے کھاوے نہ تے پتہ لگے بے مرشد نو کی پتہ ہوگے مرشد والے دا نہیں سمجھے تے گل سنا دے رات کراس کریے نا کہ ایک اگے علاقہ آندا ہے جندڑ شریف اوتھے کلہ دے ولی نے حضرت خواجہ غفر الدین رحمۃ اللہ بہت بڑے ولی گزرے چشم قبول دے بہت بڑے مالک داتا صاحب حضور حاضری دینے سن داتا صاحب دے بارگاہ چ آ کے نا تے آپ نے کئی گھنٹے تک مراقبہ کرنا بعض دفعہ تے ایسا وقت آ جاتا سی کئی ہفتے مراقبے چ رہنا نماز پڑھنی تے مراقبے تے نماز پڑھنی تے مراقبے جب تک داتا صاحب رحمت اللہ علیہ اجازت نہیں سمجھا دیتے انہی دیر تک آپ واپس نہیں سمجھا دیتے جب داتا صاحب نے فرمانا نے اجازت دے جاؤ ٹر پیڑو مگر جب داتا صاحب نے اجازت دینی تے آپ ایک لمحہ بھی نہیں سا رک دے اور واپسی شروع کر دے آپ ایک دن مراقبے چ بیٹھے داتا پیا نے روحانی طور پہ اجازت دیتی فرما جاؤ اٹھ کے طور پہ ایک مرید نے عرض کی تھی حضور 2 گھڑیاں ٹھہر جو ذرا میں بھی جا کے تھوڑی دیر سلام عرض کر کے تے آیا ذرا ٹھہر جو آپ ٹھہرے نہیں ٹرتے جا رہے مرید نے عرض کی تھی حضور ذرا ٹھہر جو نا تے اکھاں چتھرو تے رو کے فرما دے نے کباریاں نو کی پتہ ہوئے بیاں دیاں کی مجبوریاں ہوندیاں کباریاں نو کی پتہ ہوئے بیاں دیاں کی مجبوریاں تے خصماں والیاں دیاں کی مجبوریاں ہوندیاں نے فرمایا خصماں نے اجازت دے دیتی ہے ہن نہیں ٹھہرنا سائیاں دا آرڈر ہو گیا نا سائیاں دا آرڈر ہو گیا نوجوانوں میں کیڑا رنگ عرض کرا میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں میں بڈھی تے ہاتھ ٹور سجن دے کیوں رکھے کیوں تے جائز نہیں بچ شریعت مندہ خسن کہنا میں گڈی ہاتھ ڈول سجن دے وہ بے مرشد نو کی پتہ ہوئے مرشد والے دا سوال کی ہے کباریاں نو کی پتہ ہوئے بیاں دی کی مجبوری ہوندیاں نے او جنہاں کلمے پڑھے ہون مرشد دے نال او جنہاں نے ہاتھ تے ہاتھ رکھ کے مرشد دی بیعت کیتی ہوئے انہاں نو پوچھ ایتھے علماں نال گل نہیں مکدی نہیں تے تکے کو مولانا روم کرو مولانا روم رحمت اللہ علیہ زمانے دا سب تو بڑا عالم
اپنی جوڑ دا عالم کسی نو منتے ہی نہیں تے جدو گزرے نا حضرت شمس تبریز تے ویکھیا تے کلاس وچ مولانا روم بچوں نو سبق پڑھا رہے کتاباں دے ڈھیر لگے شاہ شمس تبریز رحمت اللہ علیہ کتابہ والی اشارہ کر کے فرماندے نے ایک ہی ہے تو تجھے سبحان اللہ گھر جا کے بولے اشارہ کر کے کتابہ والی شاہ شمس تبریز رحمت اللہ علیہ فرماندے نے ایک ہی ہے کہ مولانا روم نے اپنے علم تے بڑا مار سی نا فرماندے نے جاؤ جاؤ بابا جی تانوں نہیں پتا ہے تہاڈی سمجھ آون والیاں گلاں نہیں وہ کتابہ جو پانی دے ہول دے کنارے پہ سن حضرت شاہ شمس تبریز نے دھکا مارے ساری کتابہ پانی وہ کوئی اجریہ کتابہ نہیں سن جڑی پکی سیاہی نال کچی سیاہی نال لکھیاں سن وہ ساری سیاہی گھل گئی کتابہ ساری ضائع مولانا روح سر پکڑ کے بیٹھ گئے کہنے لگے میریاں انہیں سالہ دیا محنتاں اور میں نے سارا علم ہی روڑ دیتا بابا شاہ صاحب تبریز ایک کتاب کٹ کے باہر رکھی جا رہے تھے ساری سکھیاں ساری سکھیاں مولانا روم بڑی حیرت نہ دیکھ کہنے نے بابا جی آنکھی ہے شاہ صاحب تبریز فرماندے نے تہاڈی سمجھ آون والیاں پتا ہوئے مرشد والے دا سوال کیے گرامی قدر حضرات جیتے جنہیں حق دیتی ہون کے سے سائیں دے آتا ہوئے انہوں پوچھ اللہ فرماتا وحسن اولئک رفیقا اللہ فرماتا ہے بڑے چنگے یار نے گل سنا دے میں داتا صاحب رحمت اللہ علیہ دے اس مبارک آگیا نا کہ اس حوالے نہ بھی آخری گل والصالحین وحسن اولئک رفیقا دیتا سناوا داتا بھی جب لاہور ڈیرا لگایا نا تے مائی گجری مانو پتہ نا دودھ کا مٹکا لے کے جا رہی اچھا بولو میں بڑی موڑ واپس مائی دودھ کا مٹکا لے کے جا رہی تھی آپ نے فرمایا مائی جی اب میرے فقیروں نے دودھ کا مٹکا دے جاؤ پیسے میں دے دینا مائی کہنے لگی دودھ کے رکھ جاؤں بابا جی مگر او سامنے رائے راجو جوگی او ہندو جوگی بیٹھا ہے او منتر پڑھ دے اگر دودھ نہ دئیے تو ساڑھے مجھا دے تھانا ہوئی جو دودھ دی بجائے خون آتا ہے آپ نے فرمایا مائی جی آج دودھ ساڑھے فقیروں دے دو نا کہ دیکھو آج پاندی کی ہے مائی نے داتا صاحب دا حسن دیکھیا فیصل آباد والے ہو داتا صاحب حضرت امام حسن دی اولاد نے یار امام حسن دا پتر ہوئے تے سونا کنا کو ہوئے گا پتر بھی علی دا اولاد بھی علی دی آپ بھی علی تے پترہ بھی علی دا علی بن عثمان بن علی یعنی اپنا نام علی باپ دا نام عثمان دادے دا نام علی تے پتر بھی مولا علی دا علی بن عثمان بن علی گرامی قدر حضرات مائی نے حسن ویکھیا دودھ دا مٹکا رکھ کے گھر گئی مائی جدو مجھ دا دودھ دوما لگی نا تے برتن بھر گئے تے اج مجھ جو دودھ نہ بکھے تے کمانڈر میں کے کہنے لگی نہیں اماں جو تیرے گھر اتنا دودھ تے مائی گجری کہنے لگی نہیں کوئی نوائی بابا آیا نا دی گمانر بھی دودھ دا مٹکا اٹھایا تے دادا دے بوئے رکھ گئی تیسرا گجر بھی رکھ گیا چوتھا بھی رکھ گیا ادھر جوگی پہ اٹھی کے آج گجر دودھ لے کے نہیں آ رہے انہاں اپنے نوکرے کے بھیجیا جب ایک گجر بھی تھے رہ گئے نوجوانوں ادھر وہ جب دادا پیا دے دربار دے کولو گزرے نا تو انہیں دیکھا دادا صاحب توجہ فرما رہے تے بھٹی بھی بیٹھے گجر بھی بیٹھے تے او دے نوکر نے بیٹھے سارے پہ کہتے ہیں اللہ بیٹھ گیا جوگی نے تھوڑی دیر دے بعد آدھر اپنا دوسرا نوکر بیٹھ گیا انہیں تبھی توجہ کی دی اللہ کرتا بیٹھ گیا انہیں تیسرا بیجا انہیں تبھی توجہ کی دی اللہ کرتا بیٹھ گیا اللہ دایا بازا آوے آئے کلی آئے فقیر دیوچو نوجوانوں تھوڑی دیر دے بعد راجو جوگی آ گیا انہیں بیٹھا گجر بھی بیٹھے بھٹی بھی بیٹھے انہیں غلام بھی بیٹھے اللہ منتر پڑھ کے ہوا چڑیا کہنے لگا بابا ایڈے کمال والا دے ہوا جا کے میرا مقابلہ کر دادا پیا نے اپنی جتی اتار کے ہوا دل سٹی فرمائے نو ذرا زمین کے لگے آیا جے دادا دیا جتیاں پٹاٹ خودے سر سے بجیاں انہیں زمین پہ آ کے قدم پھڑ رہے کہنے لگا بابا اپنا نبی دا کلمہ
تے داتا دیا جتیاں کر لیں دیا گرامی قدر حضرات اللہ تعالیٰ دی بارگاہ چ آخر تو دعا کرنا اللہ میری تھوڑی حاضری قبول فرمائے پھر کدے آئے تے توصیلت تو حضور عرض کرانگے اللہ حضور تاجدار چورش